ماشاءاللہ تارے ذوق نوں سی طرح سلامت رکھے میں کہ احمد نوں مان گیا اس احمد نوں مان کے تانوں کسے نہیں پتہ نا عرفان بھائی نوں پتہ ہے بابر بھائی نوں ماج دس بابر بھائی نوں ماج دس مان گیا ولی میں نوں تواڈے چ تواڈے گروپ چ بندا ولایت دے بالکل کنے نیڑے تے نیڑے سانوں نہ اس نے آکھیا سی نا اندر چلو کوئی نہیں گیا بس میں اس دن بیمار ہویا جی اچھا جی اچھا کیونکہ یہ ساری میری گیدرنگ ہے میرے بھائی نے بڑا پیار کرتے ہیں ممبر رسول تے بیٹھا لا الہ الا اللہ محمد رسول اللہ میں ملک بابر دے کول جاواں بھائی عرفان دسر کاظمی کامران ساری آیاد ہے میرے انہوں نے میرا کوئی نعت خانے لگ کوئی سسٹم ہے میرے زینون پرا اور میرا مان نے اسلام آباد دے اللہ دی ذات میرا مان قائم و دائم رکھے تو جی پنجابی کلام سنانا تو ہمیں کیونکہ بہتا سکیل کم ہی نہ کرنا سکیل کم ہی نہ ایک بار دوسرا درود پاک کس طرح پڑھنا کہ میں بس میرے طبیعت لگ جائے تھوڑے سے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ میں پنجابی کلام لکھ دے میں پڑھ دیا تیری بھی سنی جائے بڑا مزاج یہ کلام لکھا کے میں کیوں ٹی وی پڑھ دیا مجھے بعد چی بجے آخیا یار بولنا بھی ریکارڈ پڑھتا کیوں ٹی وی تو ٹھیک ہے میرے بعد 86 بجے ریکارڈ کرا 86 بجے ریکارڈ کرا یہ لکھوایا میں پڑھیا میں ساری مطلب ہو گئے تو جھک سونے دے بوہے نگام دیا ویکھی بوہے تے نگاواں ہوندیاں ویکھیاں ہوندیاں ویکھیاں تو جھک سونے تے بوہے تے نگاواں ہوندیاں ویکھی تو مگ حسنین دا صدقہ مگ حسنین دا صدقہ سماعت
کیجئے سادات کے حوالے سے اسپیشلی سیدزادوں کے لیے، یہ شعر ہے ہی سادات، یہ جو پڑھ رہا ہوں یہ ہے ہی سادات کے لیے۔ حیا کر حیا کر اس دنیا نبی دی آل دا ہر دم، حیا کر اس دنیا نبی دی آل دا ہر دم، قبر وچ اپنی بندیا، قبر وچ اپنی بندیا، حیا دیا ویکھے قبر وچ اپنی بندیا، حیا دیا ویکھے عرفان بھائی، عرفان بھائی شو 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 کے شو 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 کے کوئے رسول رکھتا ہوں، یہ پھول رکھتا ہوں قبر میں، قبر میں، قبر میں ایک جواب کافی ہے، حب آل رسول رکھتا حب آل حب آل رسول رکھتا حیا کر اے دنیا دے نبی دی آل دار دم، قبر وچ اپنی بندیا، قبر وچ اپنی بندیا، حیا بڑا خوبصورت، بڑا خوبصورت۔ گھبرانی تے نا ڈولی نا نارا حیدری لاوی، تو گھبرانی تے نا رسول پاک کا میری طرف سلام آیا، رسول پاک کا میری طرف سلام آیا، ارے لوگوں رسول پاک کیا وظیفہ کیا میں نے، کیا ورد کیا جو رسول پاک نے مجھے سلام بھیجا، سوات کیجیے ذرا۔ رسول پاک کا میری طرف سلام، میری زبان پہ جس دم علی کا نام آیا، میری زبان پہ جس دم علی کا نام آیا، کتارا علی علی اہل نظر کی آنکھ کتارا کی آنکھ کتارا، رسول پاک کا میری طرف سلام آیا، میری زبان پہ جس دم علی کا نام آیا، تارا علی علی اہل وفا کے دل کا سہارا علی علی، کعبے کے بت گراوے نہیں اپنے ہاتھ سے، حضرت نے مسکرا کے پکارا علی علی،
آدم آدم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے اور ہمارا علی علی تو گھبرا بھی تینا نو علی تو گھبرا بھی پرا پھر اپنی راما تو بلاما ہو دیا بیکھی پرا پھر اپنی راما تو بلاما ہو دیا بیکھی چلی چلی سنا عباس دے کسے کسے بیٹھا کے کو بیٹھا بیٹھا کو بیٹھا کے کو بیٹھا کے کو بیٹھا تو پیدا اپنی نسلاں وچ تو پیدا اپنی نسلاں وچ وفاواں دیا ویکھے تو پیدا اپنی نسلاں وچ وفاواں دیا ویکھے تو پیدا بسری باغ رو را کے را سوڑ دیا ناتا کرم ہویا پپل اندر شفاوا دیا ویکھے کرم ہویا پپل اندر کرم بسیری باغ بارا شری پیر بھی تھلے شری پیر بسیری باغ را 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 کرم ہویا پھر پل اندر کرم ہویا پھر پل اندر شفا دیا ویکھے تو منگ حسن اہل دا صدقہ تو منگ حسن اہل دا صدقہ جڑے ایتھے نہیں کردے ادب زہرا تے حیدر دا جڑے ایتھے
زهرا ادب زہرا تے حیدر دا تو ایتھے اوتھے او نا نو سلام دیا ویکھی تو ایتھے اوتھے او نا نو سزا کافی سنا دی آخر دے کافی سنا اپنے سارے دیا ٹھیک ہے کتھوں میں کیا کہنا درود پاک پڑھو صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ہر ویلے تنگا یار دیا تے میں بیٹھی کاگ اڑانا تے میں قاصد بھیجا میں ڈکی گیا حال بیمار کان پیمن سجنا اتے اندر درد ہزار یار فریدا او سن یار فریدا میں تا ایویں رواں جویں بچھڑی کوش کتا جدو وس دے جدو وس دے ساں جگ دے داسی جدو وس دے جگ دے جا جدو وس دے آیات جو مایا تیرے نال دولاوے لگ نظر گئی لگ نظر گئی بد نظر آدی اے بے مایا جدو بس دے سا جگ دے داسی ساڈے بسن دیاں تشبیہاں شہید
اکھیاں میری اکھیاں رم جبلائی سردار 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 بچھوڑے کھاٹا پا ساڈے پیار نو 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 او دلڑی لٹی تے یار سجے دلڑی لٹی تے یار سجے دلڑی لٹی تے یار سجے او دلڑی لٹی تے یار سجے موڑ مہارا تیا وہ بطر جندڑی لٹی تیا جندڑی لٹی تیا سجے نمائے زور تگانے نمڈک دی رہی زور زور تگانے زور تگانے تیرا ٹر گیا ماہی زور تگانے میرا ٹر گیا ماہی سجے تڈ باد آدی میں تڈی روہی تے کڈڑے سراتا ہجر دیا جھا لیا تُسا روح بڑا دیت بطر کافی لگے گا شیر منو بڑا چنگا لگے گا شیر منو بڑا چنگا لگے گا تیڑی روحی دیکھ دیڑے
سماعت کیجئے چل بھائی سماعت کیجئے چل بھائی سماعت کیجئے آرتھی مارتھی مارتھی آرتھی مارتھی مارتھی تڈکل دے ماہی مینوں قسم چکا لے تیرے پیراں دی میں بن جاواں جُتی نِت قدماں ہے قدماں ودی اجد نیا ہے مٹھی ساڈی نِت باندی آر تڈی وادی آخ فرید مُکھ تے دل بردار بابا بھائی آخری جڑا سماعت بابا بھائی آخری جڑا سماعت قسم خدا قسم خدا وے چھڈ کے ٹر جان والیاں میں بھول نہ پائی تینوں قسم خدا دی قسم خدا دی قسم خدا دی پیارا لگن اتے بابل وین مات گول گھٹا سب خیر سونے دے نا عمر گزارا عمر دے میں وچ قدماں دے اک وار جے آکھے ہاں غلام فریدا میں کدی دور نہ رہتا تیری زلف دی ٹھنڈڑی چھاں تے کنڈڑے پہ بھائی بڑا خوش ہو بھائی بڑا خوش ہو ناراض میں تیریاں
آخر بس تو شیر کسی دے دے مولا کائنات کسی دے دے مولا کائنات اچھا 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 علی کا ذکر کر علی کا ذکر کر علی کا ذکر کر علی کا ذکر اس طرح کرنے تھے کہ واہ واہ کی آئے صدا مدینے تھے بڑا لجپال علی بڑا لجپال علی بڑا لجپال علی بڑا لجپال علی جو لگی انبھال جان دے جو لگی انبھال جان دے سہارا جی دا کوئی نہیں سہارا جی دا کوئی نہیں انہاں نوں گل لا جان دے بڑا لجپال علی جو لگی انبھال جان دے بڑا لجپال علی با جان دے جتے کول توں سڑنا او جتے کول توں سڑنا او عرش دے راہ جان دے بڑا لجپال علی تو مولا کائنات کے ماننے والے بیٹھے ہیں غلام بیٹھے ہیں مولا دا ذکر اس طرح کرو کہ نجف تو ہو دے آیا مدینے جائے کہ مولا مشکل کشا دے منن والے بیٹھے ہیں جنہ واسطے تے مولا مشکل کشا لجپال ہے او تے میرے نال مل کے پڑھ لو بڑا لج بڑا لج علی جو لگے ان بھاگ دے بڑا لج پاڑ علی کلندر بنا جان دے بڑا لجپال علی جو لگی انبھا جان دے بڑا لجپال علی سونا حسنین دا بابا سونا میرا مولا علی نبا بدا نبا کلندر بنا جان دے بڑا لجپال علی جو لگی انبھا جان دے عرفان بھائی شاید بھائی عرفان بھائی بڑا اچھا آخری شاید بڑا اچھا آخری شاید سونا
فقیر غازی ہے جیتے تھے بی بی دہارا راضی ہے سونا میرا پیر غازی ہے جیتے تھے بی بی زہرا راضی ہے سونا میرا پیر غازی ہے جیتے تھے بی بی زہرا راضی ہے جو اوکھے بیل دینانا کرن بپا را جاردہ بڑا لج پالے علی جو لگی انی بھا جاردہ